یہ ماشاءاللہ، this award for my big brother Shaukat علی راجہ صاحب۔ الحمدللہ، آج راجہ صاحب نے اتنی بڑی خوشی، اتنی بڑی خوشی ہم جیسے بھائیوں کے ساتھ سیلیبریٹ کی ہے اور راجہ صاحب کو اس چیز پہ ہم ڈھیروں خوشی ہیں۔ مبارک ہو راجہ صاحب آپ کو، ماشاءاللہ۔ اللہ پاک آپ کو کامیاب کرے اور مزید عزت سے نوازے۔ اور ماشاءاللہ بڑی خوشی ہوئی ہے کہ ہم ناچیزوں نے یہ پہلی دفعہ یہ سلور جو ہے نا اپنا بٹن یوٹیوبر کا، یہ ہم نے دیکھا ہے۔ السلام علیکم، کی حال ہے صاحب؟ ٹھیک ہو؟ ساری خیریت ہے بھالو؟ اج لگدا مینوں کیوں شک پیندا ہے کہ اک گلاس لسی دا پیتا ہے۔ خوشی دا عالم ایہہ ہے، مینوں لگدا بٹن تاں ایہہ پیا ہے نا، لیکن نال ایدھر لالی دسدی پئی۔ اک شعر ہے ایہہ ایکچولی جیہڑا دسنا سی، اوہ دس بیٹھے آں اسیں کہ بٹن یوٹیوب نے بھیجیا، 1 ملین ہویا ساڈا سبسکرائبر۔ تے اوہ اسیں دوستاں چ بہہ کے میں کہیا چلو ریکارڈ ہو جائے گا، نال تسیں وی دیکھ لو گے، کیونکہ اکیلے ہم ہی نہیں جرمِ محبت میں شامل۔ اک شعر جناب دی نذر ہے کہ اکیلے ہم ہی نہیں جرمِ محبت میں شامل، نگاہ جب بھی ملتی تھی مسکرایا تم بھی کرتے تھے۔ ہائے، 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 کیا بات۔ کیا بات۔ اک تاں ایہہ شعر سی جیہڑا تہانوں اسیں گھٹ ودھ سنایا، لیکن خیر، ایسا بیٹھے ہوئے سنائی نہیں ہے۔ ہماری بے وفائی پر بھی وہ ہم سے پیار کرتے ہیں۔ بندہ گندا ہووے، کالا ہووے، میلا ہووے، چھوٹے قد دا ہووے، وڈے دا ہووے، بے شک بھالو طرح داڑھی نہ رکھی ہووے، تاں خیر ایہنوں تاں لوکاں پسند کرنا ہی ہے۔ تے ایہہ ساڈے ورگا یا جیویں رانا وقار یا بھائی احمد ہے، شیپ ایدھر وی ہوئی اور بھائی احمد دی میں وی نہیں مثال دے سکدا۔ تے فیر وی بندہ چنگا ہی لگدا، کیوں؟ بھراواں نوں بھرا چنگے لگدے۔ چنگے لگدے نیں۔ لیکن نکیاں نکیاں گلاں توں رس کے بیلی چھڈنا، ایہہ کم چنگا نہیں ہوندا۔ بھالو، سندا پیا نا؟ تے توں وی سن لے بھائیا وی ایہہ گل چنگی نہیں، نکیاں نکیاں توں رس کے چھڈنا، ایہہ گل چنگی نہیں ہوندی۔ ہماری بے وفائی پر بھی وہ ہم سے پیار کرتے ہیں، اگر ہم باوفا ہوتے تو کیا ہوتا؟ گل اگے چلی جانی سی، لیکن اسیں بے وفا آں۔ توں بے وفا نہیں۔ خیر، بیلیاں کولوں غلطیاں کوتاہیاں ہون تے اوہنوں معاف کر دینا چاہیدا۔ اللہ دی جیہڑی ذات اوہ راضی ہے، کیونکہ بیلی بار بار نہیں بندی۔ اچھا تعلق بہت گھٹ بندا ہے۔ اس دور دے وچ تسیں جنے مرضی لبھنا شروع کر لو کہ اچھے لوک، اچھا خاندان، اچھے بیلی، گھٹ لبھدے۔ تے جے لبھ جان تے اوہناں نوں نکیاں نکیاں گلاں توں رس کے ضائع نہیں کرنا چاہیدا۔ سمیٹ لینا چاہیدا۔ اچھے خاندان نہیں۔ اللہ پاک دے حوالے، اللہ دے سپرد۔